السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ دوپہراں the time J, ایدھر چیک کرو، اپنیاں مجھاں ساریاں ریسٹ مار رہیاں نیں تے پٹھیاں دا ریڑا لے آندا اے، ٹرالی وی لے آندی اے۔ اج اتے ہی دھر کے لے آندی اے کیونکہ کل والی وی کوئی بچی پئی سی۔ تے ایدھر چیک کرو اپنی گھوڑی تے مجنوں۔ گھوڑی ایہہ کھلوتی جے تے مجنوں ایس سائیڈ تے کھلوتے آ جی، ایہہ کھلوتے آ۔ تے تہاڈے واسطے اج اک نواں وچ کم کیتا، سرپرائز اے تہاڈے واسطے۔ بجھو کی؟ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ لگ ہی جائے دا۔ ایہہ ویکھو، ایہہ پہلاں نالاں دو ایہہ کونی ہن، اک ایہہ تے اک ایہہ۔ ایہہ تھڑلی ہے سی تے اتے اساں اک بانس لایا ہوندا ہا جے۔ ایہہ لا بانس لایا ہوندا ہا جے، تے اوہ کم سوہنا نہیں سی لگدا۔ ہن جیہڑا نا ترے نالاں لا چھڑیاں نیں، ہن پورا صحیح لگدا۔ چیک کرو ہاں، ہن چیک کرو صحیح ہو گیا، کمنٹ کر کے لازمی دسیو۔ تے ہور ہن جھٹ ٹھہر کے جیہڑا پٹھیاں دا ریڑا کترنے آں تے فیر مجھاں نوں پانے آں تے فیر کم وی مکانے آں۔ پر ایس ٹائم اسی ویہلے آں، ایس ٹائم مجھاں وی سکون نال بیٹھیاں نیں۔ تے ہور جھٹے نوں ایہناں نے سور چک کھڑنی اے پٹھیاں دی تے فیر ایہناں نوں پٹھے پان دی۔ بھائی، مجھاں نوں تے پٹھے کتر کے تے پا وی چھڑے جے۔ تے ذرا ویڈیو نہیں بنی، خیر اے، تہانوں اونج بہار نے۔ تے چیک کرو، گھوڑی تے مجنوں نوں وی پٹھے پا چھڑے نیں۔ تے ہن مجھاں ویکھو، ادھیاں نے پٹھے مکا وی کھڑن لگیاں نیں۔ ایدھر چیک کرو، حویلی آلیاں نوں پٹھے پائے ہجے تے اوہناں مکا وی کھڑن لگے نیں۔ آہ ویکھو، ایدھر ایہہ چیک کرو تے ایہہ چیک کرو۔ تے باقی ٹھنڈ واہوا ہی ہو گئی جے تے ایہناں دے اگے اوہ اٹاں وچ دتیاں ہن تے بئی ٹھنڈ اندر وا نہ آوے کرے۔ تے ایہناں دے اگے جیہڑا نا چادراں لانیاں نیں، اوہ وی جیہڑا نا بنوا کے نا تروڑیاں دیاں تے اوہ لانے آں، نہیں تے ترپال ترپول لیا کے ایہناں دے اگے لا کھڑاں گے، بئی ایہناں نوں ٹھنڈ نہ لگے کرے۔ مجھاں اگے تے لا کھڑیے چادر اوہ، تے ہن جیہڑا نا اک واری دے اگے پٹھے کتر کے مجھاں نوں پا کھڑے نیں تے ہن دھاراں کڈھنے آں، دھاراں کڈھ کے فیر دوجی واری پا کے تے مجھاں نوں اندر پٹھے پانے۔ پی لے، پی لے۔ لو بھائی، اترو دھاراں کڈھدے جے۔ تے ایدھر ایہہ مجھ نوں ذرا چھیتی پانی پینے دی سوڑ ہوندی اے، دوجیاں نوں کونی ہوندی، تے ایہنوں اساں آکھیا چلو پہلاں ہی ڈا چھڈنے آں۔ ہن پی لے۔ چھ، چھ، چھ۔ شیشہ ویکھ۔ ہر ویلے ویکھو، ایہہ شیشہ ہی ویکھی ہوندا، شیشہ وی ایہنوں ویکھ ویکھ کے بس نا وچ۔ اوہ خشکی جھاڑنا پیا۔ خشکی نہیں، ہر ویلے اگے ٹریکٹر اسی باہر کڈھدے ہاں تے ٹریکٹر دی نہیں سی جان چھٹدی، ہن سکوٹر دی نہیں چھٹدی۔ او نہیں، اوہ میں تے آ گوہا لگیا سی، اوہ پیا جھاڑنا۔ جی، جی۔ صحیح گل اے۔ ایہہ گھنٹہ ہو گیا شیشے اگے آ کے تے کدے انج کردا۔ کم کوئی نہیں، ٹائم پاس پیا۔ انج کردا کدے۔ کم کوئی نہیں، میں کم بڑا ڈیرے والوں وی اے تے۔ میں کر لینا جے میرا دل کیتا، توں جا۔ توں جا۔ آہے، کیمرے چ نہیں بندا اے۔ ہاں۔ ہاں۔ توں جا یار۔ او بند اے، لائٹ پئی بلدی۔ آ جا، مجھ نال فوٹو کھچی۔ مجھ نال فوٹو کھچی، ہن وال سدھے ہو گئے نیں۔ ہاں۔ صحیح گل اے۔ آہو۔ بھائی، دھاراں شاراں نکل گئیاں نیں، پر ایہہ دودھی صاحب کونی آئے۔ تے اساں اتراں نوں آکھیا، چلو ایہہ جیہڑا دابڑے نال پانی ڈائی دا اے، اوہناں نوں پانی ڈا چھڈنے آں۔ ایہہ لے، ایہہ کٹیاں نوں دابڑے نال ڈاہنا اے تے اک مجھ نوں دابڑے نال ڈاہنا اے، کیونکہ اوہ اوتھوں حوضی توں نہیں پانی پیندی تے باقی ایہہ گاواں شاواں نوں جیہڑا نا حوضی توں ہی اوتھوں ڈاہندے پانی۔ ہن ایہناں نوں پانی ڈاہنے آں فٹافٹ۔ لو بھائی، دودھی صاحب نوں دودھ دے لیا جے تے پانی وی اساں ڈا چھڑیا۔ تے مجھاں نوں رہندا جنہاں نوں حوضی توں کھول کے ڈاہنا اے، اوہناں نوں شہاب صاحب ڈاہندے نیں۔ تے ہن جیہڑا پٹھے کترنے نیں دوجی واری دے، تے اوہ کترنے آں تے فیر اندر پانے آں چل کے۔ تے کم فٹافٹ پوانے آں، شام ہن چھیتی چھیتی پے جاندی اے۔ تے پتہ وی نہیں لگدا تے ٹائم لنگھ جاندا۔ اگے ٹائم لگ جاندا سی گھوڑی باہر کڈھن دا، تے اگے گھوڑی باہر کڈھی دی سی، جھٹ بھجا بھجو لئی دی سی بڑا۔ ہن جیہڑا ٹائم نہیں لبھدا، تد وت نہیں کڈھی دی۔ چیک کرو، ادھر شام پے چلی جے تے کئیاں نوں حساب ساب پانی ڈاہ گئے نیں۔ ہن ایہہ مجھ رہندی اے، تے ابو دسیا وے، تے اسی ہن ایہنوں پانی ڈاہنے آں فٹافٹ۔ کم تے مکانا نا۔ اوہو، کھل جا۔ لو بھئی، ساڈی ایہہ والی مجھ جیہڑی جے نا، ایہہ ذرا بیمار ہوئی اے تے ایہنوں نا ٹھنڈ لگ گئی اے۔ حالانکہ اساں اوہ اوتھے اگے چادراں وی لائیاں ہن، تاں وی جیہڑا نا ذرا بیمار جیہی ہو گئی اے، ٹھنڈ لگی اس۔ تے ایہنوں اسی جیہڑا نا ہن احمد صاحب جیہڑا نا لڈو لین گئے نیں، روٹی دے وچ کھوپرا لا کے تے اوہدا لڈو بنایا ہوندا اے۔ تے اوہ لیاندے نیں تے ایہنوں دینے آں تے فیر کل ویکھاں گے فرق پیا کہ نہیں۔ کل دتا سی، کوئی فرق پیا سی، تے اج فیر اوہ لیاندے نیں تے فیر اوس مجھ نوں دینے آں، فیر ویکھاں گے کوئی فرق پیندا اے کہ نہیں۔ جے نہ پیا تے فیر ڈاکٹر صاحب نوں بلاں گے تے علاج کراں گے، کیونکہ مجھ ذرا نا ذرا بیمار ہوئی اے۔ لو بھئی، طیب ہوری پٹھے پئے کتردے نیں ادھر، تے اوہ جیہڑی مجھ تہانوں پئے دسدے ہاں کہ بیمار ہوئی اے، اوہنوں لڈو دینے آں۔ کل وی دتا سی تے اج وی دینے آں۔ تے دعا کریو بھل ہو جے چھیتی چھیتی۔ تے ادھر چیک کرو، ایہناں نوں دوجی واری احمد صاحب پٹھے پائے نیں۔ تے اسی اوس ٹائم پانی پئے ڈاہندے ہاں تے ہن جیہڑا اوہ پٹھے پئے کتردے نیں۔ اگے آہ ویکھو، ایہہ اج نالاں نویاں لیا کے لائیاں نیں بھئی مجنوں صاحب۔ ایہہ آلی جیہڑی اے نا، ایہہ آلی میرا دل اے تھلے کر کھڑیے، اوہ والے کنڈے چ، کیونکہ انج جیہڑا نا ساریاں اتے سوہنیاں نہیں پئیاں لگدیاں۔ جے ایہہ آلی تھلے ہووے دی نا، فیر ایتھوں مجنوں صاحب منہ باہر کڈھن دے، فیر پورا سیٹ لگے دا۔ تے ہن ویکھو، ہن پٹھے شٹھے پئے کھاندے نیں اوہ۔ تے ہن وی چیک کرو، اگے جیہڑا نا اک واری اساں بانس جیہا لایا سی نا ایتھے، تے ایتھوں مجنوں صاحب اتوں دی چھال ماری تے بانس ٹٹ گیا سی۔ تے فیر ہن ایہہ کم پکا پیڈا کر چھڑیا۔ ہن نہیں باہر، جے اسی آپوں کڈھاں تے فیر ای نکلے کرے گا۔ تے اندر مجھاں نوں اجے پٹھے کوئی نہیں پائے۔ تے حویلی والے ہن پٹھے پئے کھاندے نیں، ایہناں ایتھے ای رہنا۔ ایہناں دا کوئی اک دو دیہاڑے چ جیہڑا اے نا، ایہناں دا انتظام کرنے آں یا اوتھے ای چادراں لا چھڑنے آں۔ جنج ایہناں دیاں اگے چادراں لائیاں نیں، ایہہ جے ایہناں نوں اندر بنھ چھڑی دا نا، فیر جیہڑا نا اگے کر چھڑی دیاں، فیر پورا جیہڑا نا کم جیہڑا نا فیر اندر ٹھنڈ نہیں لگدی۔ ایہہ ویکھو کھرلیاں خالی نیں، ایہناں چ پٹھے وی پانے نیں تے ایتھے مجھاں بنھی دیاں نیں ایس کھرلی تے، تے اوس کھرلی تے جیہڑا نا گاواں شاواں بنھی دیاں نیں۔ تے ایدھر رہ پیا اپنی کھر، تے کھر چ جیہڑا نا ایتھے جیویں چوکھی ٹھنڈ ہو جاندی اے نا، وی دھنداں پے جاندیاں نیں۔ تے جیویں اوتھے حویلی اگے چادراں نہ نا لائے بندہ، فیر اوہناں نوں ایتھے لیا کے واڑ چھڑی دا۔ ایتھے فیر جیویں دوپہر ای، مطلب راتی ایتھے رہندیاں نیں، فیر اوہناں نوں ٹھنڈ نہیں لگدی۔ تے جیویں صبح ہوندی اے نا، فیر اوہناں نوں باہر بنھ چھڑی دا۔ ایہنوں ہن بند ای کر چھڑیے۔ تے ہن طیب ہوری پٹھے پئے کتردے نیں۔ ہن ایہہ مجھاں پٹھے کھا لیندیاں نیں باہروں، فیر ایہناں نوں اندر بنھنا اے۔ ایدھر ایہہ چیک کرو، اپنا گھوڑی دا کڑیالا ایتھے ٹنگیا اے۔ ایہنوں اندر دھر چھڑیے، ایہنوں دھپے ٹنگیا سی۔ ایہنوں ایتھے دھر چھڑیا۔ ایتھے اساں پیپ تے جیہڑا نا گھوڑی دا ای سامان دھریا ہوندا اے۔ تے چیک کرو، ہن ایتھے دھر چھڑیا۔ جیہڑے بندے پہلاں میرے پرانے ولاگ جنہاں ویکھے نیں، اوہناں نوں تے پتہ ای ہووے دا، اک دیہاڑے ساڈی گھوڑی دا کڑیالا جیہڑا پرانا سی، اوہ ٹٹ گیا سی۔ تے ایہہ والا کوئی ٹھیک سی، پر ایہہ جیہڑا نا ذرا کڑیالا پٹیاں والا کھڑوا اے۔ تے ایہہ ذرا لگدا سی گھوڑی نوں منہ تے بئی، تے تد واسطے اساں اوہ نرم والا کڑیالا رکھیا سی۔ بہرحال اوہ ہن ٹٹ گیا اے تے ہن جے باہر کدے کڈھنی ہوئی اے، سیٹ کر چھڑیا، فیر ایہہ چاڑھ کے کڈھ لاں کراں دے۔ تے جے فیر ٹائم کدے لگا تے فیر کڑیالا نواں لے آواں گے نرم والا۔ ایدھر چیک کرو، اپنا ٹریکٹر کھلوتیا اے، ایہنوں وی کدے ٹائم کڈھ کے دھوانا اے۔ تے چیک کرو تے مٹی شٹی کنی پئی اے۔ تے ہن شام وی پے گئی اے تہاڈے سامنے۔ تے پٹھے کترن لگے، پٹھے سمجھو کتر گھدے نیں بالکل، اوہ ویکھو۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں اندر پانے آں پٹھے، فیر ایہناں نوں اندر بنھنے آں۔ لو بئی، ہن پٹھے کتر گھتے نیں اینے بڑے، ایہہ دو واڑیاں دے پٹھے جے، تے ہن ایہدیاں چوں ادھے پانے آں، تے فیر جیہڑے ادھے رہ گئے اوہ صبح پا لاں گے۔ اج نہیں سو آپوں کھادا۔ میں کہیا اج بھاویں دل کر۔ چپ، بوتل وچ، بوتل وچ۔ آ لے کھا لے۔ نہیں، نہیں۔ آ لے توں ساڈا کھا لے۔ اگے وی نہیں دے رہے، پا اک نا۔ اسیں توپاں نال گولے مار مار کے اڈا دیں، پوں پوں۔ لو بئی، پٹھے وی پے گئے نیں اندر مجھاں نوں، تے ہن نھیرا پے چلا۔ ایہہ والے پٹھے مکدے نیں ایہناں کولوں، فیر ایہناں نوں اندر بنھنا۔ تے ایہہ والی مجھ نوں لڈو کھوا چھڑیا۔ ہن دعا کرو صبح نوں ول ہو جے ایہدی، ہو جے۔ تے انشاءاللہ صبح نوں ٹھیک ہو جے ایہدی۔ تے باقی کل کھوایا سی تے کوئی فرق پیا سی، ہن جیہڑا نا بالکل جیویں سیٹ ہو جے ایہدی، فیر ودھیا ہو جے دا۔ تے باقی اندر پٹھے وی پا چھڑے نیں تے نھیرا پے چلا تے ایس کم مک چلا۔ تے ہن سانوں دیو اجازت تے ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔